نحمده ونصلي ونسلم على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في القرآن المجيد: ادعوا ربكم تضرعا وخفيا. صدق الله مولانا العظيم. مل کے پڑھیے الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ. نصیبہ والے دروشی پڑھ دیں. الصلاة والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ وعلا آلکہ و اصحابکہ یا سیدی یا حبیبی یا خاتم النبیین. عرش حق ہے مسند رفعت رسول اللہ. عرش حق ہے مسند رفعت رسول اللہ کی. دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی. دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی. جڑا پڑھ سکتا ہے نبی پاک علیہ السلام دا نوکر تے غلام ہوندہ ثبوت دینا چاہیے. جڑا پڑھ سکے ضرور پڑھے. دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ. لا ورب العرش جس کو جو ملا ان سے ملا. لا ورب العرش جس کو جو ملا ان سے ملا. بٹتی ہے کونین میں نعمت رسول اللہ کی. بٹتی ہے کونین میں نعمت رسول اللہ کی. اور وہ جہنمی میں گیا. کہہ لو سبحان اللہ ذرا. وہ جہنمی میں گیا جو ان سے مستغنی ہوا. وہ جہنم میں گیا
مستغنی ہوا ہے خلیل اللہ کو حاجت رسول اللہ کی ہے. مل کے پڑھیے ہے خلیل اللہ کو حاجت رسول. اے جملہ مل کے پڑھ لو. ہے خلیل اللہ کو حاجت رسول اللہ کی. سورج الٹے پاؤں اور چاند اشارے سے چاک. سورج الٹے پاؤں پلٹے چاند اشارے سے چاک. اندھے منکر دیکھ لے قدرت رسول اللہ کی. اندھے منکر دیکھ لے قدرت رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم. رونق محفل، زینت تقریب سعید، پیر طریقت، رہبر شریعت، واقف حقیقت، شمس المشائخ والعلماء، فخر المشائخ والعلماء، شیخ الحدیث والتفسیر، مفکر اسلام، فقیہ اعلیٰ ابن فقیہ اعظم، ولی ابن ولی، حضور قبلہ صاحبزادہ والا شان سیدی پیر مفتی محمد محب اللہ صاحب نوری دامت برکاتہم القدسیہ، مشائخ اہل سنت، علماء اہل سنت، حاضرین محفل، اللہ میری آپ کی حاضری قبول و منظور فرمائے. 3 مسئلے عرض کرنے ہیں. مجھے اللہ تعالیٰ نے ایک بار پھر اپنے حضور کو سبق سنانے کی سعادت عطا فرمائی ہے. یہ آپ حضور کی انتہائی کرم نوازی ہے کہ میرے جیسے نالائق بندوں کو بھی آپ اپنے آستانہ عالیہ پر اتنی کرم نوازیوں سے نوازتے ہیں. آپ ہی کے خدام میں سے ایک ادنا سا نوکر خادم ہوں. اسی آستانہ فقیہ اعظم حجت الاسلام نائب امام اعظم ابو حنیفہ، نائب غوث الورا حضور سیدی فقیہ اعظم قدس سرہ العزیز، آپ کے اسی آستانہ عالیہ کا ایک ادنا سا ذرہ ہوں. فارسی سے لے کر دورہ حدیث شریف تک یہیں تعلیم حاصل کی اور دورہ حدیث شریف حضور قبلہ جان نشین فقیہ اعظم سے پڑھنے کی سعادت حاصل ہوئی. 3 مسئلے عرض کرنے ہیں، مختصر وقت ہے تو بس ایک بار آپ سبحان اللہ کہہ لیں، پھر میں مسئلے مختصر وقت میں عرض کروں گا اور آپ کو بالکل مطالبہ نہیں کروں گا. ادھر والے بھی کہو نا سبحان اللہ. ایتھوں بھی آواز آ جائے. حضرات گرامی قدر، پہلا مسئلہ ہے آمین. نماز میں آمین کہنا. طوالت سے بچنے کی کوشش کروں گا، مختصراً آپ توجہ فرمائیے.
अहले सुन्नत अहनाफ के नज़दीक नमाज में आमीन कहना सुन्नत है, लेकिन बिसिर आहिस्ता कहना सुन्नत है। बाज़ लोग बुलंद आवाज़ पर कहने पर बड़ा जोर देते हैं। ये अलग बात है कि उनके पास उनके मसले पर जो उनके मौक़िफ़ पर उतरती हो कोई ऐसी मजबूत रवायत सही दलील उनके पास मौजूद नहीं। इस पर इतनी बात समझिए, सरकार दो आलम सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम मक्कातुल मुकर्रमा से हिजरत फरमाकर जब मदीनातुल मुनव्वरा तशरीफ लाए तो जमात मदीनातुल मुनव्वरा में मशरू हुई। बाकायदा जमात मदीना पाक में शुरू हुई। 10 साल सरकार दो आलम अलैहिस्सलातु वस्सलाम ने जमात कराई। सहाबा इकराम रिदवानुल्लाह अजमाइन ने 10 साल हुजूर अलैहिस्सलातु वस्सलाम के पीछे नमाज अदा की। अब बात को तवज्जो से सुनिए। पूरे ज़ख़ीरा अहदीस में हम बुखारी का मुतालबा भी नहीं करते, मुस्लिम का मुतालबा भी नहीं करते, सुनन अरबा पर भी मुतालबा नहीं करते। दुनिया की किसी हदीस की किताब से फकत एक हदीस बशर्ते सनद मजबूत हो, अपने मतलब पर हदीस सरी हो और उसूले हदीस पर वो हदीस पूरी उतरती हो। 2 नहीं, सिर्फ एक हदीस कोई बंदा दिखा दे कि 10 साल के अरसा में सहाबा इकराम ने किसी एक नमाज की एक रकत में नबी पाक अलैहिस्सलाम के पीछे ऊंची आवाज से आमीन कही। पूरे 10 साल के अरसा में अगर कोई कहता है मेरे पास 50 हदीस है तो फकत एक दिखा दे। कोई कहता है मेरे पास 300 हदीसें हैं तो 299 उसे माफ की। फकत एक हदीस सही दिखा दे जिसमें ये बात सराहत के साथ मनकूल हो कि सहाबा इकराम ने नबी पाक अलैहिस्सलाम के पीछे ऊंची आवाज में आमीन कही हो। सिर्फ एक हदीस। अगर समझ नहीं आई तो फिर भी आंखों सुभान अल्लाह। फकत एक हदीस, 2 का भी मुतालबा नहीं। मेरे हुजूर फरमा रहे हैं कि मैं पंजाबी सबक सुनावा। तो पूरे ज़ख़ीरा हदीस के अंदर कोई बंदा फकत एक सही हदीस सरी होवे, अपने मतलब सरी होवे, सही होवे और उसूले हदीस ने बिल्कुल पूरी उतरती होवे। 2 भी नहीं, एक हदीस 10 साला दौर की गल नहीं, 10 साला दौर अंदर किसे एक दिन किसे एक नमाज दी एक रकत अंदर सहाबा ने नबी पाक दे पीछे ऊंची आमीन आखी हो। मेरे भाई एक ऐसी गल है कि जो तमाम अहदीस का मतलब बिल्कुल वाज़े कर देंगे। जड़िया रिवायात आंदा है कि नबी पाक अलैहिस्सलाम ने आमीन फरमाई, मस्जिद च गूंज पै गई। नबी पाक अलैहिस्सलाम ने आमीन फरमाई, पहली सफ वालिया ने सुन लिया। नबी पाक अलैहिस्सलाम ने आमीन फरमाई, नजदीक खड़े होने वालिया ने सुन लिया। मेरे भाई ये हदीस साडे खिलाफ नहीं, इस वास्ते कि नबी पाक अलैहिस्सलाम अगर ऊंची आमीन ना फरमा दे तो पिछलिया नूं किवें पता लगदा कि आमीन कदों कहनी है ते किवें कहनी है।
کھڑی زبر نال کہنی ہے، مد نال کہنی ہے، او دا وقت کی ہے، طریقہ کی ہے۔ اس لیے نبی پاک علیہ السلام نے فرمایا انما بعثت معلما، میں معلم بنا کے مبعوث فرمایا گیا۔ اگر اس حدیث کا یہی مطلب ہوتا جیڑا آج بعض لوگاں نے سمجھے کہ مقتدی نو بھی اچھی آمین کہنا چاہیے، تو اس مطلب نو صحابہ کرام نے کیوں نہیں سمجھا؟ صحابہ کرام نے حضور دے پیچھے آمین اچھی کیوں نہیں آکھی؟ بات ہی سمجھ آ رہی؟ بولو تو صحیح، بات ہی سمجھ آ رہی ہے کہ صحابہ کرام نے حضور دے پیچھے، اے گل یاد رکھنا، نبی پاک دے پیچھے صحابہ نے اچھی آمین آکھی ہوئے پورے 10 سالہ دور وچ کسے ایک رکعت چاکھی ہوئے۔ کسے بندے کو حدیث ہے لے آوے اسی تے الحمدللہ غلامان فقیہ اعظم سانو تے درسیے ملے ہے کہ نبی پاک دی حدیث تو اپنی جان بھی قربان کرنی چاہیے۔ ساڈا تے عقیدہ ایک جتھے نبی پاک علیہ السلام دا فرمان علی شان آ جائے، حضور دی حدیث آ جائے، سنی تے ببانگے دہل اعلان کر جائے کہ میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن، نبی دی زبان ساڈے واسطے قرآن۔ جڑا پڑھ سکتا ہے حضور دا عاشق صادق ہے انہوں ضرور پڑھنا چاہیے، جڑا نہیں پڑھ سکتا انہوں پڑھن دی کوشش کرنی چاہیے۔ غلامان فقیہ اعظم اسی آؤ، حجت الاسلام دے زیر سایہ بیٹھے آؤ، کیا خبر اج دا پڑھنا قبول ہو جائے، کیا خبر اج رات مدینے والے دا دیدار پر انوار ہو جائے۔ جڑا پڑھ سکے ضرور کہہ دیو میرے نبی دی، پڑھ لو، ایڈا اوکھا تے نہیں جڑا پڑھنا نہیں آتا۔ اصلو کہندے نے ایتھوں آواز آئی تے اسی پڑھنا، مل کے کہہ لو میرے نبی دی زبان ساڈے بدبخت حضور دا ذکر نہیں کردا، بختہ والا حضور دا ذکر کردا ہے۔ مل کے کہہ لو جڑا بختہ والا ہے وہ مل کے کہیں گا میرے نبی دی۔ ماشاءاللہ تھوڑی جی حرکت ہوئی تے ہے، اور تھوڑا جا اونچی پڑھ لو میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن، میرے نبی دی، میرے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگی دائی نہیں، او کسے ہور مل کے گونج بہ جائے، کسے ہور دا مل کے کہہ دو کسے ہور دا بیان چنگا لگی دائی نہیں، کسے ہور دا چنگا لگ دائی نہیں، چنگا لگ دائی نہیں، کسے ہور دا بیان چنگا لگی دائی نہیں۔ تو عزیزان گرامی قدر اللہ وحدہ لا شریک نے فرمایا ادعو
ربکم تضرعا و خفیہ، اپنے رب نو عاجزی نال تے خفیہ آہستگی دے نال اپنے رب نو پکارو۔ اللہ رب العالمین نے ایک اور آیت اندر ارشاد فرمایا، جناب موسیٰ علیہ السلام دعا فرما رہے سن، جناب ہارون علیہ السلام آمین فرما رہے سن، حالانکہ ہارون علیہ السلام آمین فرما رہے سن، اللہ نے دونوں نو دعا کرنے والا فرمایا، فرمایا قد اجیبت دعوتکما، فرمایا اے پیاریو اللہ نے تواڈی دونوں دی دعا نو قبول فرما لیا ہے۔ حالانکہ ہارون علیہ السلام دعا نہیں فرما رہے، آمین کہہ رہے سن، موسیٰ علیہ السلام دعا فرما رہے سن۔ معلوم ہو گیا قرآن دی اس آیت اور تفسیر نال معلوم ہو گیا کہ دعا آمین جڑی ہے وہ دعا ہے، جدو آمین دعا ہے کہ اللہ فرماندا ہے ادعوا ربکم تضرعا و خفیہ، اپنے رب نو عاجزی نال پکارو نالے خفیہ پکارو۔ اچھی کہہ لو سبحان اللہ۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم حضور دے پیارے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے، سنن نسائی، مسند احمد، دیگر کئی کتب حدیث اندر یہ حدیث موجود، سند پکی ہے، مضبوط ہے، راوی سارے سکھن۔ لو توجہ نال سننا، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے، نبی پاک علیہ السلام نے فرمایا اذا قال الامام غیر المغضوب علیہم ولا الضالین قولوا آمین، جدو امام ولا الضالین آکھے تسی آمین آکھو۔ اگے حضور نے فرمایا فَإِنَّ الْمَلَائِكَةَ تَقُولُ آمین، فرمایا تسی بھی آمین آکھیا کرو کیونکہ اللہ دے فرشتے بھی آمین آکھدے نے۔ دیکھو ہن فرشتیاں دی آمین دسن دا اظہار کیوں فرمایا؟ اس لئی کہ سانو فرشتیاں دی آمین سنائی نہیں دیندی، بالجہر اونا دی آمین سنائی نہیں دیندی۔ پتا چلیا فرشتے ایسے طریقے نال آمین کہندے نے کہ او ساڑھے علم تو سنن تو باہر ہے۔ اسے لئے سرکار نے فرمایا کہ فرشتے بھی آمین کہندے نے۔ ان اگے نال جملہ فَإِنَّ الْإِمَامَ يَقُولُ آمین، آمین فرشتے بھی کہندے نے، امام بھی آمین کہندا ہے۔ ان امام اگر اچھی آمین کہنا مسنون ہوتا تے دسن دی ضرورت کیوں پیش آندی کہ امام بھی آمین کہندا ہے، فرشتے بھی آمین کہندے نے۔ معلوم ہو گیا مسنون طریقہ اے ہوئی ہے جی میں فرشتے آہستہ آمین کہندے نے، انج امام بھی ہولی آمین آکھے۔ لو جی سنن ابی داؤد دی حدیث ہے، حضرت سمرہ بن جندب رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دے دوسرے صحابی حضرت عمران بن حسین رضی اللہ تعالیٰ عنہ دے درمیان مذاکرہ ہو گیا۔ حضرت سمرہ بن جندب رضی اللہ عنہ نے فرمایا میں نبی پاک علیہ السلام کو دو سکتے محفوظ کیتے ہیں۔ حضرت عمران بن حسین رضی اللہ تعالیٰ عنہ نے انکار فرمایا، فرمایا ٹھیک ہے اسی دونوں حضرت عبید بن کعب رضی اللہ تعالیٰ عنہ والے خط لکھنے آ، وہ ساڑھا فیصلہ کر دے، انہوں والے خط لکھیا۔ حضرت عبید بن کعب نے فیصلہ دیتا، فرمایا حضرت سمرہ بن جندب نے حضور کو صحیح محفوظ کیتا ہے۔ وہ دو سکتے کیڑے سے؟ آپ نے فرمایا نبی پاک علیہ السلام جدو نماز شروع فرما دے اللہ اکبر فرما کے حضور سکتہ فرما دے۔ یہ سکتہ کد لئی ہوندا سی؟ سنا واسطے۔ سنا ہولی بڑھی جاندی کہ اچھی؟ اچھی بولو۔ آہستہ سنا واسطے حضور سکتہ فرما دے سن صلی اللہ علیہ وسلم۔ فرمایا دوسرا سکتہ نبی پاک علیہ السلام جدو غیر المغضوب علیہم ولا الضالین دی قرات تو حضور فارغ ہوندے سن،
پھر حضور سکتا فرما دے سن ان جویں پہلا سکتا آہستہ سنا پڑھن واسطے، اسی طرح دوسرا سکتا آہستہ آمین کہنے واسطے۔ تے حضرت عبیش بن کعب نے فیصلہ دیتا کہ سمرہ بن جندب نے نبی پاک دی حدیث نو صحیح محفوظ کیتا ہے۔ امام طحاوی رحمت اللہ نے اپنی کتاب شرامان الاسار اندر، ابن جریر طبری رحمت اللہ نے تہذیب الاسار اندر یہ روایت لے آندی ہے، کنز العمال شریف اندر بھی ہے اور کتابیں بھی ہے کہ جناب ابو وائل تابی اجل کبار تابعین دے وچوں نے آپ فرما دے نے جناب سیدنا مولا علی شیر خدا آمین آہستہ کہندے سن، جناب عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ آمین آہستہ کہندے سن، جناب سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آمین آہستہ کہندے سن۔ اگر آمین اچھی کہنا مسنون ہوندا اے سنت جاریہ ہوندا، حضرت فاروق اعظم کدی آمین آہستہ نہ کہندے، مولا علی شیر خدا اچھی کہہ لو ذرا، باب علم و حکمت جنہ دے بارے نبی پاک علیہ السلام نے فرمایا اے علی تو میں نو انج پیارا لگنا ہے جویں میں اللہ نو پیارا لگنا وا۔ اے حضور میرے قبلہ جانشین فقیہ اعظم نے اپنی کتاب مرتضی مشکل کشا شیر خدا دے اندر اے حدیث آپ نے نقل فرمائی۔ میرا دل کرتا ہے میں پڑھ رہا ہوں، میں مرید ہاں میں مرید ہاں علی دا، جڑا مرید ہوئے گا بڑھے گا، جڑا نہیں بلا شبہ نہ بڑھے، میں مرید ہاں۔ جڑا مولا شیر خدا دا مرید ہے وہ بالکل پڑھے اچھی آواز نال، جڑا نہیں انہوں دعوت دیو نہ پڑھے، پتہ لگ جاندہ کڑے کڑے بیٹھے ہوئے نے مرید۔ میں مرید ہاں علی دا، میں مرید ہاں میرا پیشوا علی گوج بھیجے، میں مرید ہاں علی دا، میں مرید ہاں میرا پیشوا علی میرے پیر دا سوالی اور دنیا دا حل ولی گوج بیجے، میں مرید ہاں علی دا، میں مرید ہاں میرا پیشوا علی۔ علی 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 میں مرید ہاں، جڑا ہے وہ تے بولے نا، میں مرید ہاں علی دا۔ میں ان کہنے لگا کوئی ناراض نہ ہوئے، کوئی بدبخت ہوئے گا جڑا نہیں پڑھے گا، سوائے علماء مشایخ اے مستثناء ہوندے نے، بدبخت ہوئے گا جڑا ذکر علی نہیں کرے گا۔ میں مرید ہاں علی دا، میں مرید ہاں علی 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 میں مرید ہاں۔ کوئی زبان بند نہ رہے، نعرہ حیدری، میں مرید ہاں علی والا پڑھے گا، میں مرید ہاں میرا پیشوا علی ہے
مرید ہاں، علی والوں مل کے پڑھو ذرا، میں مرید ہاں، میرا پیشوا علی ہے، میرے پیر دا سوال اور دنیا دا حل ولی ہے، میں مرید ہاں علی دا، میں مرید ہاں۔ فرمایا مصطفیٰ نے کوئی تو نہ آنکھ سانو، فرمایا مصطفیٰ نے صرف علی دا نوکر سبحان اللہ آکھے گا، بس اور کوئی نہ بولے، علی دا نوکر آکھے گا سبحان اللہ۔ فرمایا مصطفیٰ نے کوئی دو نیا کے سانو، میں ہاں برا علی دا اور میرا برا علی ہے، میں مرید ہاں علی دا۔ اللہ توڑیا زبانہ سلامت رکھا، اللہ توڑیا زبانہ سلامت رہا، اچھی ذکر علی کر زبان پاک ہو جائے گی، نیکیاں ملن گیا۔ ذکر علی رب نو پسند ہے، رب دے حبیب نو پسند ہے، ذکر علی کرنے والا رب نو پیارا ہو جاتا ہے۔ مل کے آنکھوں ذرا میں مرید ہاں، میرا پیشوا۔ تو عزیزان گرامی قدر میں عرض کر رہا سا، اگر اچھی آمین کہنا سنت ہوندہ، مولا علی شیر خدا ہولی کیوں کہیں گے؟ فاروق اعظم رضی اللہ عنہ ہولی کیوں کہیں گے؟ چلو دور تابعین چاجو، صحابہ تے تابعین دے دور فتوہ دین والا اجل کبار تابعی فقیہ مجتہد تابعی ابراہیم نخی علیہ الرحمہ، آپ فتوہ دین دے ہوندے سن آمین ہولی آکھیا کرو، اچھی کہہ لو ذرا، فرمان دے ہوندے سن آمین ہولی آکھیا کرو۔ او جی اے ابراہیم نخی دا قول ہی ہے نا، میں کہا میں کدو آکھیا رب دا فرمان، میں کدو آکھیا رسول دا فرمان، ابراہیم نخی دا قول ہے رضی اللہ عنہ۔ پھر ایک قول کیوں پیش کیتا ہے؟ میں کہ اس لئی کہ جدو حدیث نہ لبے صحیح بخاری پڑھ کے ویکھ، امام بخاری بھی ابراہیم نخی دا قول پیش کر دے۔ صحیح بخاری اندر بے شمار دیا مثالہ موجود رہے۔ امام بخاری رحمت اللہ عنہ جس مسئلے تے حدیث صحیح مرفوع انہاں دی شرائط تے نہ ملے، امام بخاری رحمت اللہ علیہ اوتھے ابراہیم نخی دا قول پیش کر دینے، اسی کیوں نہیں کر سکتے؟ لو جی ایک مسئلہ ہو گیا آمین دا۔ دوسرا مسئلہ نماز رفع یدین کرنا چاہیے کہ توجہ ہے؟ لو جی ایک حدیث امام ضیاء الدین مقدسی نے الاحادیث المختارہ دے وچ، امام سیوطی تدریب الراوی چ کہندے نے ایدیاں حدیثاں صحیح نے، امام زابی کہندے نے ایدیاں حدیثاں صحیح نے، بخاری مسلم دی طرح صحیح حدیثاں نے، ایدے پکی سند نال حدیث ہے۔ لو جی توجہ کرو، بیان کون کر دینے؟ حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ، پکی سند نال اے حدیث۔ حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ایک بندے نو ویکھیا نماز پڑھ رہا ہے، نماز اندر رفع یدین کر رہا ہے۔ وہ حدیث ہو رہے جدھر تواڈی توجہ ہوئی، عمدۃ القاری شریف والی اے ہو رہے۔
عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ نے ایک بندے نے ویکھیا نماز اندر رفع یدین کردا پیا ہے. جدو نماز پڑھ کے فارغ ہویا عبداللہ بن زبیر رضی اللہ عنہ نے فرمایا، آپ نے انہوں فرمایا جڑا رفع یدین نماز دے وچ کردا پیا سی، فرمایا ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم لم یکن یرفع یدیہ حتی یفرغ من صلاتہ، نبی پاک علیہ السلام نماز وچ رفع یدین نہیں سن کردے حتیٰ کہ حضور نماز تو فارغ ہو جاندے سے. اگر کوئی آکھے کہ عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ کو رفع یدین کرن دیاں حدیثاں نہیں ہیں، یاد رکھو ایک بھی صحیح سند نال نہیں، جیڑیاں ہیں وہ یاراں دے خلاف نے. انہاں دے وچ سجدیاں دی رفع یدین بھی ہے جیڑی یہ نہیں کردے. اس لیے عبداللہ بن زبیر کو صحیح محفوظ جڑی حدیث ہے وہ اے ہے کہ آپ نے فرمایا کہ نبی پاک علیہ السلام نماز وچ رفع یدین نہیں سن کرتے حتی یفرغ من صلاتہ، حتی کہ نماز تو حضور فارغ ہو. حدیث نہ ہوئے الحدیث المختارہ میں مجرم، سند پکی نہ ہوئے تاوی مجرم، سند صحیح ہوئے حدیث بھی ہوئے تے عبداللہ بن زبیر فرمان حضور انج کر دے ہوندے سے. کہہ لو شاءاللہ مدینے جاؤ. لو جی دوسری حدیث اے بیان کرنے والا کون ہے؟ محمد بن حارث الخشنی کیروانی. مالکی مذہب نال انہاں دا تعلق ہے تے اصول حدیث دی روشنی اندر ایدی سند بھی درجہ حسن تو کٹ نہیں ہے. لو جی حدیث فیصلہ کن روایت حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ حضور دے صحابی فاروق اعظم دے صاحبزادے، سبحان اللہ کہہ لو ذرا. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما دے لے جدو سی نبی پاک علیہ السلام دے نال مکہ المکرمہ اندر رہندے سا، اس ویلے حضور علیہ الصلوۃ والسلام نماز وچ رفع یدین کردے سن، اسی بھی کردے سا. فلما ہاجر النبی صلی اللہ تعالی علیہ وسلم الی المدینہ، جدو نبی پاک علیہ السلام ہجرت فرما کے حضور مدینہ پاک جلوہ گر ہوئے، مدینہ پاک اندر تشریف لے آئے، تارا کا رفع الیدین فی الصلاۃ عند الرکوع. سند بالکل پکی، راوی سکھا نے بالکل. آپ نے فرمایا نبی پاک علیہ السلام نے مدینہ پاک تشریف لے آ کے تارا کا رفع الیدین فی الصلاۃ عند الرکوع، نماز دے وچ رفع یدین کرنے والا، رکوع دے وقت رفع یدین کرنے والا تارا کا حضور نے چھڑ دیتا. ثابت فی بدء حتی توفیا، پہلی رفع یدین نماز شروع کرنے ویلے جڑی کری دیئے وہ حضور کر دے رہے، باقی چھڑ دیتا حتیٰ کہ حضور دا وصال شریف ہو گیا. فیصلہ کون ہو؟ اچھا امام نسائی، اے امام اعظم ابو حنیفہ دے شاگرد نہیں، امام بخاری دے شاگرد نہیں، اور شافعی المذہب نے امام ابن اسیر نے جامع الاصول چ لکھا ہے کہ امام نسائی کان شافعی، آپ شافعی المذہب سن، ہیں شافعی المذہب لیکن گل کر رہے ہیں میرے امام اعظم ابو حنیفہ دے مذہب. اچھی کہہ لو ذرا. حضرت امام نسائی رحمت اللہ علیہ بخاری شریف اندر دو صحابہ دے کولو 5 سندہ دے نال یہ حدیثہ مروی نے رفع یدین دی. حضرت مالک بن حویرث رضی اللہ عنہ تے عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ. اچھا ہن امام نسائی نے کی کیتا ہے؟ امام نسائی نے انہاں دونوں صحابہ والیاں پہلے رفع یدین دا باب بنیا، حدیث لے آئے مالک بن حویرث، پھر باب بنیا رفع یدین کرن دا، حدیث لے آئے عبداللہ بن عمر دی، پھر تھلے باب بنیا ترک و زالے کا، اس کا چھوڑ دینا.
اس کا چھوڑ دینا. دیکھو شافعی المذہب محدث ہے تے باپ بن رہا ہے فقہ حنفی دے مطابق. باپ نے ترک و سالے کا اس کا چھوڑ دینا. تھلے حدیث لے آندی عبداللہ بن مسعود رضی اللہ عنہ دی پکی سند نال. عبداللہ بن مسعود فرمایا کیا تو انہوں نبی پاک دی نماز دی خبر نہ دیا. آپ کھڑے ہوئے نماز پڑھ کے بکھائی, پہلی باری رفع یدین کیتا شروع ویلے, پھر ساری نماز رفع یدین نہیں کیتا. فرمایا اے حضور دی نماز. امام مسلم نے اے دو صحابہ تے نال تیسرے وائل بن حجر انہاں دی تین صحابہ کو حدیثاں لے. امام نسائی اگے 2 صفحے چل کے امام نسائی پھر باپ بندے نے رفع یدین کرن دا حدیث لے آئے. عبداللہ بن عمر دی پھر باپ بنیا رفع یدین کرن دا حدیث لے آئے. مالک بن حویرث دی پھر رفع یدین دا باپ بنیا حدیث لے آئے. وائل بن حجر دی رضی اللہ تعالی عنہ مجمعین تنے سے آبادی حدیث لے آ کے پھر باپ بنیا. اور رخصت فی ترک ذالک پھر ترک دا باپ بن کے پھر حدیث لے آئے. عبداللہ بن مسعود دی کہ نبی پاک علیہ السلام دے صحابی عبداللہ بن مسعود نے فرمایا کیا تانوں نبی پاک دی نماز دی خبر نہ دیا, حضور دی نماز نہ دکھاوا. الا اصلی لکم فی روایت الا اصلی بکم فی روایت الا اخبرکم بصلاۃ رسول اللہ الا اصلی لکم صلاۃ رسول اللہ فلم یرفع یدیہ الا مرۃ واحدہ. رفع یدین نماز شروع کرنے والے کیتا پھر ساری نماز نہیں کیتا تے فرمایا اے نبی پاک دی نماز. ہن جڑی گل قابل توجہ ہے, ہن امام نسائی رحمت اللہ پہلے باب بندے نے رفع یدین کرن دے, پھر باب بنیا رفع یدین دے ترک دا. ہن امام نسائی کوئی گل سمجھانا چاہتے نے نا, امام نسائی کوئی گل سمجھانا چاہتے ہیں کہ بھئی رفع الیدین اے ایسا عمل ہے جڑا متروک ہے, جڑا ترک کر دیتا گیا. الحمدللہ امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالی عنہ دی اقتداء اندر ساڈا اہل سنت احناف دا الحمدللہ صحیح احادیث دے اوتے عمل ہے. ذرا اچھی کہہ لو سبحان اللہ. تواڈے نعرے تو صدقے جاواں, کیا خوبصورت نعرہ ہے. اچھا جی, تیسرا مسئلہ امام پیچھے قرات کرنی چاہیے کہ نہیں. توجہ ہے تو منٹ بھی میرے بالکل تھوڑے رہ گئے, ذرا اچھی کہہ دو سبحان اللہ. لو جی پہلی گل جناب دی خدمت اندر اے عرض ہے بھی جڑے کہتے ہیں امام پیچھے قرات ضروری ہے, فاتحہ پڑھنا ضروری ہے. توجہ نہ جی, پہلی گل وہ بندہ پڑھے گا کدوں, محلے قرات کیا ہے, پڑھے گا کدوں. ایک امام اچھی آواز نال قرات کر رہا ہے, فاتحہ پڑھ رہا ہے, کیا وہ بندہ نال پڑھے گا؟ کیا وہ نال پڑھے گا؟ صریحاً قرآن مجید دی خلاف ورزی. وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ. جدو قرآن پڑھیا جائے بغور سنو اور خاموش رہو. ہن جڑا بندہ قرآن امام دے پیچھے اچھی سن رہا ہے, نال وہ پڑھ رہا ہے, وہ تے صریحاً قرآن مجید دی مخالفت کر رہا ہے. اچھا ایک محل گیا. ہن دوسری جگہ کیا امام دے سکتات وچ پڑھے گا؟ امام نے پڑھیا الحمدللہ رب العالمین, انہیں پڑھ لیا الحمدللہ رب العالمین. پھر امام پڑھے الرحمن الرحیم, یہ پھر انہیں پڑھے الرحمن الرحیم. ان پہلا محل گیا تے دوسرا کیا امام دے سکتیاں چ پڑھے گا؟ لو جی
سانو سکتیاں وچ پڑھن دی نبی پاک دی ایک صحیح حدیث وکھا دیو. نبی پاک علیہ السلام نے فرمایا ہوئے پکی سند نال حدیث ہوئے اصول حدیث تے حدیث پوری اتر دی ہوئے حضور نے فرمایا ہوئے امام دے سکتے اندر تسی فاتحہ پڑھ لیا کرو. حدیث بخا دیو من لانگے جدو سکتے دی حدیث ثابت ہی نہیں تے پہلا محل او محلے قرات ہی نہیں تے فاتحہ کدو پڑھے گا امام دے پیچھے. اچھا قرآن دی تفسیر او بارے جڑی میرے نبی دے صحابہ کر کہہ لو یار سبحان اللہ. میرے نبی دے صحابی عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ، تیسرے صحابی عبداللہ بن مغفل رضی اللہ تعالیٰ عنہ. اچھا آج کل نا جی سوشل میڈیا تے تفسیر ابن کثیر دا نام بڑا لیا جانا ہے جی تفسیر ابن کثیر پڑھو. لے میں بھی ان تفسیر ابن کثیر پڑھن لگا جی تینو تفسیر ابن کثیر نال پیار ہے تے آوی تے ماننا پھر. علامہ ابن کثیر علیہ رحمہ نے تفسیر ابن کثیر دے اندر عبداللہ بن عباس رضی اللہ عنہ صحابی رسول کو یہ روایت نقل کی ہے. حضرت عبداللہ بن عباس فرما دینے کہ جڑی آیا کریم ہے وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ فرما دینے نازلت فی الصلاۃ المفروضہ ایس نماز ایس آیا کریمہ دا شان نزولی فرضی نماز ہے. یعنی جڑا حکم ہے بغور سنو خاموش رہو ایدہ حکم فرضی نماز ہے فرضی نماز ہے فرضی نماز ہے. ان صحابی تفسیر کرے امام حاکم مستدرک کہندے نے صحابی دی تفسیر مسند حدیث دا درجہ رکھ دی ہے. یعنی صحابی تفسیر کرے نبی پاک دا نام نہ لوے پھر بھی صحابی دی تفسیر انج سمجھی جائے گی جویں نبی پاک نے آپ تفسیر فرمائی. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما دے اندر سے انصت للقرآن فإن فی الصلاة شغلا سیکفیک قرآت الامام سیکفیک الامام. حضرت عبداللہ بن مسعود فرما دے سے جدا قرآن پڑھیا جائے خاموش رہا کرو. حضور دے تیسرے صحابی اے سارے حوالے تفسیر ابن کثیر وچ موجود. تیسرے صحابی عبداللہ بن مغفر رضی اللہ تعالیٰ عنہ ابن عباس دی روایت نقل کر کے ابن کثیر کہندے نے قضا رویہ عن عبداللہ بن المغفل جویں عبداللہ بن عباس فرمایا ہے فرما دے نے اسی طرح حضرت عبداللہ بن مغفل نے بھی ارشاد فرمایا ہے. حضور دے صحابہ رضوان اللہ علیہ مجمعین جنہ قرآن ڈائریکٹ حضور کو سکھے اچھی کہہ لو ذرا اتھے میرا دل کرتا ہے میں حاضری دے لوا ذرا. صحابہ وہ صحابہ تھے جنہیں نتعید ہوتی جڑا صحابہ دا غلام ہے مل کے پڑھے گا. صحابہ وہ صحابہ تھے جنہیں نتعید میں تو انہوں پڑھانا ہے زبردستی پڑھانا ہے مل کے پڑھو بار بار وہ لفظ چنگا نہیں جڑا پہلے آکھیا مل کے صحابہ دے محب صحابہ دے چان والے صحابہ دے نوکر مل کے پڑھن گے. صحابہ وہ جنہیں نتعید ہوتی صحابہ وہ صحابہ تھے جنہیں نتعید ہوتی تھی. خدا کا قرب حاصل تھا نبی کی دید ہوتی. مل کے کہہ لو ذرا خدا کا قرب حاصل تھا. صحابہ دا نوکر بڑھے گا خدا کا قرب
نبی کی دین خدا کا قرب، کبھی پڑھ لو نا تو ذوق آ جائے مل کے، خدا کا قرب حاصل تھا، خدا کا قرب، خدا قرب حاصل گونج بجائے، خدا کا قرب نبی کی دید ہوتی تھی۔ تو عزیزان گرامی قدر، صحابہ کرام تو بعد علامہ ابن کثیر نے تفسیر ابن کثیر اندر سارے نام درج کیتے ہیں۔ تابعین کرام سعید بن جبیر، کہہ لو اچھی کہہ لو، حضرت سعید بن جبیر، حضرت قتادہ، ضحاک، عطا، زہری، امام حسن بصری، یہ سارے ائمہ تابعین فرما دینے انما المراد ذالک فی الصلاۃ اذا قرئ القرآن فاستمعوا له وانصتوا لعلکم ترحمون۔ اے سارے تعبیر فرما دے لے اس آیت دا جڑا حکم ہے بغور سنو خاموش رہو، کہندے نے اے دا حکم فرضی نماز وچ ہے، فرضی نماز دا شان ہے۔ لو جی قرآن ہو گیا، تفسیر ہو گئی، تو ہن نبی پاک علیہ السلام دا فرمانے علی شان۔ امام مسلم رضی اللہ تعالیٰ عنہ دی عادت کریمہ ہے، وہ جدو حدیث بیان کر دینے نا، تو ایک حدیث دے اکثر طرق جننے انہاں دے علم چوہن مستند، وہ سارے طرق جمع کر دینے، پھر راویاں دی کمی بیشی نال بیان کر دینے کہ فلاں راوی نے اپنی حدیث اندر اے الفاظ زیادہ بیان کیتے نے، تے فلاں دی حدیث اندر اے الفاظ کوئی نہیں۔ اے مسند مرفوع حدیث ہے، امام مسلم رحمت اللہ نے انہوں مرفوع بیان کیتا ہے، تے جڑے کہندے نے بھئی امام مسلم نے ایمیں حوالہ دیتا ہے، ان دی تخریج نہیں کیتی، بھئی جدو سند موجود ہے، جدو امام مسلم نے انہوں پوری سند نال بیان کیتا ہے، تے پھر حافظ ابن حجر اسقلانی فتح الباری شرح بخاری کہندے نے اخراجہ مسلم وہو حدیث صحیح شوکانی غیر مقلد نیل الاوطار شرح منتقل الاخبار کہندہ ہے رواہ مسلم وہو حدیث صحیح مسلم نے ایدی تخریج کیتی ہے، ابن حجر اسقلانی کہندے نے مسلم نے ایدی تخریج کیتی ہے، کثیر حوالے نے۔ غرض ہے اے حدیث مسند اور مرفوع حدیث ہے، لمبی حدیث ہے، میں اپنے مقصود دے الفاظ جناب دی خدمت پیش کرنا۔ نبی پاک علیہ السلام دے صحابی ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ فرما دے رہے نبی پاک علیہ السلام نے سانو نماز دا طریقہ سکھایا، وچ حضور نے فرمایا تواڈا ایک امام بن جائے صفا سدیاں کر لو، ایک تواڈا امام بن جائے، وہ جدو تکبیر آکھے تسی بھی آکھو، جدو اللہ اکبر آکھے تسی بھی آکھو، وَإِذَا قَرَأَ فَأَنصِتُوا جدو امام پڑھے تسی چپ کر جاؤ۔ صحیح مسلم دی حدیث ہے۔ امام احمد بن حنبل رضی اللہ تعالیٰ عنہ فرما دے رہے یہ حدیث صحیح ہے، ابن عبد البر رحمت اللہ نے اپنی کتاب التمہید لما فی الموطا من المانی والاسانید جڑی موطا امام مالک دی شرح 26 جلدہ دے لکھی ہے، او دے فرما دے رہے
امام احمد بن حنبل نے فرمایا حدیث صحیح ہے۔ امام مسلم فرماتے نے میں مسلم وچ او حدیثاں نقل کیتیاں نے جنہاں دی صحت اتے ائمہ محدثین دا اجماع ہے، میں او حدیثاں نقل کی۔ ان جدو حضور دا فرمان آ گیا اذا کارا فانشتو، بات سمجھا توجہ نہ، حضور نے فرمایا جدو امام پڑھے تسی بولو گل ہی چپ کرن دی۔ حضور نے فرمایا جدو امام پڑھے تسی چپ کر جاؤ، تسی نہ چپ کرو، اے تے بولو نا، جدو امام پڑھے تسی چپ کر جاؤ۔ کوئی بندہ پورے ذخیرہ حدیث چو صحیح سند نال ایک مرفوع حدیث وخا دے وے، نبی پاک فرمایا ہوئے اذا قرأ فقرأ، جدو امام پڑھے تسی بھی نال پڑھیا کرو۔ انجنی حضور نے فرمایا امام پڑھے گا تساں خاموش رہنا ہے۔ الحمدللہ سنیاں دا صحیح حدیثاں تے عمل۔ امام نسائی رحمت اللہ نے 2 سنداں نال حدیث بیان کیتی ہے، اور امام احمد بن حنبل نے اس حدیث نو بھی صحیح فرمایا ہے، اور امام مسلم رحمت اللہ نے صحیح مسلم اندر حضرت ابو ہریرہ دی حدیث تے نقل نہیں کی تھی، لیکن فرماندے نے ہوا اندی صحیح، میرے نزدیک حضرت ابو ہریرہ دی حدیث بھی صحیح ہے۔ کیڑی حدیث؟ نبی پاک نے فرمایا انما جعل الامام لیؤتم بہ، امام اس لیے ہوندا ہے اون دی پیروی کیتی جائے، اس لیے بنایا جاندا ہے اون دی اقتدا کیتی جائے۔ جدو امام اللہ اکبر کہے تسی بھی اللہ اکبر کرو۔ امام جدو آکھے غیر المغضوب علیہم ولا الضالین تسی آمین آکھو۔ جدو امام پڑھے اذا قرأ فانصتوا، جدو امام پڑھے تسی خاموش ہو جاؤ۔ کہہ لو اچھی کہہ لو، امام پڑھے تسی خاموش ہو جاؤ، خاموش ہو جاؤ۔ الحمدللہ ساڈا سنیاں دا امام اعظم معجزۃ من معجزات رسول اللہ، آیۃ من آیات اللہ، امام الائمہ سید الائمہ سید الائمہ سید المجتہدین سیدنا امام اعظم ابو حنیفہ رضی اللہ عنہ دی اقتداء اندر الحمدللہ ساڈا صحیح حدیثاں دی اتے عمل ہے۔ ذرا اچھی کہہ لو سبحان اللہ۔ بس آخری گل ٹھیک ہے، لو جی حضور کا حکم ہو گیا، آخری گل۔ اچھا جی میرا دل کردا ہے بھی اسارے صحابہ دی جگہ تے ایتھے بھی مرفوع حدیث پیش کر۔ لو جی موطا امام مالک چ حدیث ہے، ویسے نسائی چ بھی ہے، ترمذی چ بھی ہے، اور بھی کتاباں چ حدیث ہے، توجہ کرنا۔ امام مالک نے تے باب بننے ہیں جاری نمازاں دے وچ امام دے پچھے قرات نو چھڈ دینا۔ امام ابو داؤد نے دے اتے باب بننے ہیں من قارئ القرات بفاتحۃ الکتاب فیما جہر الامام۔ امام ابو داؤد نے اس حدیث نو بیان کرن تو پہلے باب بننے ہیں کہ جس نے امام دے پچھے جاری نماز وچ فاتحہ پڑھن نو نا پسند جانیا۔ امام ابو داؤد نے اے باب بننے۔ حضرت ابو ہریرہ فرماتے ہیں نبی پاک علیہ السلام انصرف من صلاۃ جار فی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضور نے کسی جاری نماز تو سلام پھیریا جنہ اچھی قرات ہوندی جویں فجر مغرب عشاء، سلام پھیر کے حضور نے فرمایا، توجہ ہے حضور علیہ السلام نے فرمایا حل قرأ مایا منکم احد آنفا، کیا ہونے میرے پیچھے تواڈے وچوں کسے نے قرات کیتی ہے؟ توجہ کرو ذرا، حضور علیہ السلام نے کی فرمایا حل قرأ مایا منکم احد آنفا، انہیں
ਤੁਹਾਡੇ ਚੋਂ ਮੇਰੇ ਪਿੱਛੇ ਕਿਸੇ ਨੇ ਕਿਰਾਤ ਕੀਤੀ ਹੈ? ਕਿਸੇ ਨੇ ਪੜਿਆ ਹੈ? ਅਗਰ ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹੁੰਦਾ ਵੀ ਮੁਕਤਦੀ ਵੀ ਪੜੇ ਤੇ ਹਜ਼ੂਰ ਇੰਜ ਕਿਉਂ ਫਰਮਾਇਆ? ਬਈ ਕਿਆ ਕਿਸੇ ਨੇ ਪੜਿਆ? ਹਜ਼ੂਰ ਇੰਜ ਨਾ ਫਰਮਾ ਦੇ। ਕਾਲਾ ਰਾਜੁਲਨ, ਤਵੱਜੋ ਕਰਨਾ, ਪੂਰੀ ਜਮਾਤ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਸਿਹਾਬੀ ਬੋਲੇ, ਇੱਕ ਬੋਲੇ ਹਜ਼ੂਰ ਮੈਂ ਪੜਦਾ ਪਿਆ। पूरी जमात एक सिहाबी बोले काला राजुल आना नाम या रसूल हुजूर मैं पढ़ रहा सा। एक पढ़ रहे सन, बाकी सारे चुप। एक सिहाबी पढ़ रहे। हुजूर सलाम ने ये नहीं फरमाया तू चंगा कीता है, ते दूजियां नूं फरमाया भी जदों ये पढ़दा पिया सी ते तुसीं क्यों नहीं पढ़दे पे? इंज नहीं, हुजूर ने नहीं फरमाया तुसी एक क्यों पढ़ता सी, सारे पढ़िया करो। इंज नहीं, हुजूर इन्नी अकूल माली उनाज़ाउल कुरान, मैं भी फरमा रहा सा मेरे नाल कुरान अंदर झगड़ा क्यों कीता जा रहा है? मेरे नाल कुरान अंदर झगड़ा क्यों कीता जा रहा है? एक पढ़ रहा सी, हुजूर ने ओनू भी मुनाज़त दे नाल ताबीर फरमाया इन्नी अकूल माली उनाज़ल कुरान, मैं भी फरमादा सा मेरे नाल कुरान अंदर झगड़ा क्यों कीता जा रहा सी। हुण एदी सनद बड़ी पक्की मजबूत सनद है, उसूल हदीस ते बिल्कुल पूरी उतरदी है। और वैसे उम्मत दा इजमा है, मुवत्ता इमाम मालिक दियां सारियां हदीसां सही ने। ते हुण यारां कोल जवाब ते है कोई नहीं हुंदा। कहंदे ने जी ओ नबी पाक अलैहिस्सलाम ने इसलिए मना फरमाया, ओ हुजूर अलैहिस्सलाम दे पीछे उच्ची पढ़दा पिया सी। हुजूर अलैहिस्सलाम दे पीछे उच्ची पढ़दा पिया सी। ला हुण तवज्जो करना, नबी पाक अलैहिस्सलाम ने सलाम फेरिया, हुजूर ने फरमाया हल कारा आ, क्या किसी ने पढ़िया मेरे? हुजूर ने फरमाया क्या किसी ने मेरे पीछे? जे उच्ची पढ़ रहा होंदा ते हुजूर ए ना फरमांदे क्या किसी ने पढ़िया? हुजूर फरमांदे मन कारा किन्ने पढ़िया है? हुजूर फरमांदे किसने पढ़िया है? ए नहीं फरमाया, फरमाया हल कारा, क्या किसी ने पढ़ा है? मालूम हो गया पढ़ने वाला उच्ची नहीं पढ़ रहा सी, नहीं पढ़ रहा सी। मालूम हो गया असी इमाम पिछे किरात ना करके इमाम दे नाल मुनाज़त नहीं करते, साड़ी सुलह रहिंदी। ये अलहदा गल है भी असी नमाज तो बाद मौलवी के खिलाफ हो गए, लेकिन विच साड़ी सुलह ही रही है। नबी पाक अलैहिस्सलाम ने पढ़ने वाले नू फरमाया मेरे नाल कुरान अंदर झगड़ा कीता जा रहा है। सुनिया नाज करया कर, अल्हम्दुलिल्लाह अल्लाह ने सानू इमाम दिता ते इमाम आजम, और सानू अल्लाह ने फकीह दिता ते फकीह आजम। असी किड्डे मुकदरा वाले हैं कि साडा आदीसे सहीहा दे उत्ते अमल है। अच्छा अगली गल, रावी हदीस कहंदे ने फंतहन नास अनिल किरात मा रसूलिल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम हिना साबिउ ज़ालिका मिर रसूलिल्लाह सल्लल्लाहु तआला वसल्लम फीमा जहरा फीह रसूलुल्लाह सल्लल्लाहु तआला वसल्लम। रावी हदीस कहंदे ने ए फरमान सुनन तो बाद जारी नमाज़ां विच सहाबा ने हुजूर दे पिछे जेड़े पढ़दे सन उन्हां ने भी बंद कर दिता पढ़ना। इंदे ते झगड़ा करते हैं जी। ये हजरत इमाम ज़ोरी का कौल है, कहते जी इमाम मामर का कौल है। अच्छा गल तवज्जो नाल, बई गल होंदी है दलील दी भी दलील पक्की की दी है। ला सुनन अबी दाऊद के अंदर इमाम अबू दाऊद ने पक्की सनद पूरी सनद बयान की है अपने शेख इब्ने अबी सुरा के हवाले नाल। कहते ने काला मामरन काला ज़ोहरी,
امام زہری نے فرمایا قالا ابو ہریرہ کہ حضرت ابو ہریرہ نے فرمایا کہ صحابہ نے حضور دے پیچھے پڑھنا چھڑ دیا. یعنی ایدی پکی سند موجود ہے کہ ایک قول حضرت ابو ہریرہ دا ہے کہ فَنْتَهَ النَّاسُ عَنِ الْقِرَاءَةِ مَعَ رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم. اچھی کہہ لو سبحان اللہ. لو جی میں چاہنا کہ ہن آخری جڑی نا او سلطان صاحب دی نصیحت دی ہوتے تاکہ پتہ ہوئے بھی کدے نال ٹرنا ہے تے کدے نال نہیں ٹرنا. تے سلطان صاحب فرماندے نے نالکو سنگی سنگنا کریے کل نو لاج نہ لائیے تم میں کبھی تربوز نہ ہو دے ہمیں توڑ مکے لے جائیے وہ کام تو کدی ہرس نہ ہو دے ہمیں موتیا چوک چگائیے وہ سپا دے پتری کدی متر نہ ہو دے ہمیں چلیا دودھی پہ آئیے وہ پر کھانے کو نہ مٹھے ہو دے پاؤ او پاویں سے منا گڑ پائیے اللہ میری آپ دی حاضری قبول فرمائے آستانہ فقیہ اعظم نو تاکہ ہمیں قیامت آباد شاد رکھے وآخر دعوانا الحمدللہ رب العالمین.